السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین و سامعین، ویڈیو کو لائک کریں اور زیادہ سے زیادہ لوگوں کو شیئر کر کے آخرت سنواریں اپنی اور دوسروں کی، اور چینل کو سبسکرائب کر لیں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ تک سب سے پہلے پہنچ سکے، اور ساتھ لگے گھنٹی کے آئیکن کو پریس کر لیں۔ صاحب فرماندے نو سند پوری سنا دیو کیوں جی؟ قال حدثني ابي موسى القاسم عن ابي جعفر الصادق عن ابي محمد الباقر عن ابي زين العابدين عن ابي الحسين عن ابي علي ابن ابي طالب۔ ہن مولا علی دا انداز ویکھو، جدوں حضور دی گل آئی پھر گل بدل گئی۔ ایتھے تک عن ابی عن ابی عن ابی عن ابی عن ابی، اگوں جدوں حضور دی گل آئی تے مولا علی کی فرماندے نے؟ قال حدثني حبیبی وقرۃ عینی رسول اللہ۔ مولا علی دسیا جدوں حضور دا نام لین لگو تو پھر رکھا نام نہیں لینا۔ میرے آقا و مولا دوویں جہاناں دے والی، کیوں جی؟ جنہاں دے صدقے سارا بنیا، زمین و زمان سارا کچھ، عرش کی عقل دنگ ہے چرخ میں آسمان۔ اور میں کیوں جی؟ مولا علی اتنا بھی تو کہہ سکتے تھے قال حدثنی رسول اللہ، اے بھی تو کہہ سکتے سن، ہاں جی بالکل، لیکن فرمایا قال حدثنی حبیبی۔ فرمایا ایک گل میرے محبوب نے میرے نال بیان کی تھی، تے محبوب بھی کہڑے؟ وقرۃ عینی، جنہاں نو ویکھدیاں اکھاں ٹھنڈیاں۔ سبحان اللہ۔ ہاں فرمایا او رسول جڑے میرے محبوب بھی ہیں تے میرے اکھاں دی ٹھنڈک بھی ہے۔ آج دا جڑا بولی ہے نا تو او تے اے قال حدثنی ابن عمی، اے حدیث میرے چچا زیاد نے میں نے بیان کی تھی۔ آج دی بولی گستاخاں دی بولی اے وے، لیکن ادھر علی کھڑے۔ علی کون ہیں؟ حضور نے فرمایا جدھر حق گیا علی ادھر گئے، جدھر علی گئے حق ادھر گیا، جدھر قرآن گیا علی ادھر گئے، جدھر علی گئے قرآن ادھر گیا۔ کیوں؟ مولا علی یہ دسیا جدوں حضور دی گل آوے پھر اپنا بھول جانا ہے۔ قال حدثنی حبیبی وقرۃ عینی رسول اللہ قال سمیت جبرائیل، نہ قال حدثنی جبرائیل، کہ حضور نے فرمایا یہ حدیث مجھے بیان کی جبریل نے۔ قال جبریل سمیت رب العزت، جبریل نے کیا میں یا رسول اللہ رب العالمین کو سنیا کہ لا الہ الا اللہ حسنی، کہ کلمہ طیبہ جڑا اے میرا کلہ ہے، فمن قال دخل حسنی، تے جنہیں اے پڑھ لیا او میرے قلعے وچ داخل ہو گیا۔ فمن دخل حسنی امن من عذابی، تے جنہیں کلمہ پڑھ لیا میرے عذاب کو بچ گیا۔ بسم اللہ تے اسم اللہ دا تے اے بھی گہنا بھارا ہو، نال شفاعت سرور عالم اتے چھٹسی عالم سارا ہو، تے حدوں بے حد درود نبی نو جہدہ ایڈ پسارا ہو، تے میں قربان تے نہ تو باہو جنہ ملیا نبی۔ لو جی اے جناب سند تے قال احمد بن حنبل، امام احمد بن حنبل فرماندے لو قراتا ھذا الاسناد علی مجنون لبرئ من جنتہ۔ امام احمد بن حنبل فرماندے اے جڑی سند ہے قال حدثنی ابی موسی القاسم عن ابی جعفر الصادق عن ابی محمد الباقر عن ابی زین العابدین عن ابی الحسین عن ابی علی بن ابی طالب قال حدثنی حبیبی وقرۃ عین رسول اللہ قال حدثنی جبریل قال سمعت رب العزت۔ اے فرماندے نے جڑی سند ہے نا، لو قرات ھذا الاسناد علی مجنون، اگر کوئی بندہ پاگل اے سند پڑھ کے پاگل نو دم کرے لبرئ من جنتہ، تے پاگل بھی ٹھیک ہو جائے گا۔ کیا بات رضا اس چمنستان کرم، کیوں جی؟ کیا بات رضا، زہرا ہے کلی جس میں